کیونکہ نا اسی آہستہ آہستہ ساڈا خاصا اہل سنت دا ادب وہ ادب ساڈے چ مکا جا اسی بے ادبی وال ٹر اس قدر اسی بے ادب ہو گئے ہاں کہ سانوں پتہ نہیں لگدا کہ اسی نبی علیہ الصلوۃ والسلام دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ فاطمہ الزہرا خاتون جنت جنت دیاں عورتاں دیاں سردار انہاں دے بارے آج کل جناب مناظرے چل رہے ہیں کہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کہ او خطا تے ہائیاں اجتہادی خطا ہے کئیاں نے بس کوئی نہ ذکر کرنا کہ جناب آخنا کہ جناب والا صرف ساڈے اہل سنت تے گل نہ آئے اسی تے جناب اہل تشیع دا جواب دیندے پے ہاں اہل تشیع دے جواب دے چکراں وچ اہل سنت ہی جدا جدا ہو گئے دیکھو کتنی بدبختی ہے کہ جیڑی اسی اہل سنت آئے اسی ادب والے آئے آج تک ساڈی مشہوری ہے کہ ادب والے لوگ بے ادبی نہیں کرتے اور اسی لوگ ساڈے علماء وہ ساڈے ممبراں دے بیٹھ کے جنہاں دین دسنا وہ سیدہ فاطمہ الزہرا نو خطا تے ثابت کرن واسطے کوشش کر باقاعدہ مناظرے کیتے جا رہے ہیں بولن والی کوئی بابا انہاں دا معاملہ اور حضرت ابو بکر صدیق دا معاملہ جیڑا اس دور وچ حل ہو گیا اگر سیدہ پاک گئیاں اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضور علیہ الصلوۃ والسلام دا فرمان سنایا سیدہ پاک واپس آ گئیاں اگر انہاں دی آپسی کوئی ناراضگی آئی تے سیدنا ابو بکر صدیق پھر سیدہ پاک دے دروازے تے گئے اور انہاں دی صلح ہو گئی تینوں تے مینوں کیا اجازت دیتی کہ اسی انہاں دے معاملے چ بولیے ساڈی کی اوقات اسی انہاں دے بارے گل کریے جیڑا معاملہ سیدنا ابو بکر صدیق اور سیدہ پاک دا آپ نے خود ختم کر لیا خود ان دا حل کڈ لیا کہ سانو اس بارے بولن دی کیا جرت دے چھڈی کیا پدی اور کیا پدی کا شوربا رات دی کوٹ کرلی تے چھتیراں نو جپے تے بندے نے اپنی اوقات وچ رہنا چاہیے نا انہاں دے معاملات ہیں انہاں حل کر لے